جدوں دا پتر باہر گیا اے، خالی ہو گھر بار گیا اے۔ جھوٹے ہاسے ہسدی پئی اے، ماں لوکاں نوں دسدی پئی اے۔ ڈالر پاؤنڈ کماندا اے سوہنا، اوتھے دفتر جاندا اے سوہنا۔ اچی کوٹھی پا بیٹھی آں، سوہنا گھر بنا بیٹھی آں۔ کلی چھڈ کے کوٹھی پئی اے، کیتی ساری اوس کمائی اے۔ گھر پراڈو وی گھل لئی اے، اونج وی نوکر چاکر کئی اے۔ پیو دا بھار اٹھا لیا سوہنے، اینا کجھ بنا لیا سوہنے۔ جدوں وی شہر میں جانی آں، لکھاں دے وچ لانی آں۔ مڑ کاہدا پردیس نی اڑیے، باہر وی اپنا دیس نی اڑیے۔ اوہدی کال وی آندی اے، ڈیلی گل ہو جاندی اے۔ جدوں وی کوئی مجبوری ہووے، اوہدا آن ضروری ہووے۔ 2 گھنٹے وچ آ جاندا اے، سارے کم مکا جاندا اے۔ اینے وچ دو ہنجو ڈھے پئے، انج نکلے کہ بولن ڈھے پئے۔ فیر ماں سچ سچ بولن لگ پئی، دل دے زخم پھرولن لگ پئی۔ باہروں باہری جینے آں اڑیے، اندروں تاں اوہ مار گیا اے۔ جدوں دا پتر باہر گیا اے، خالی ہو گھر بار گیا اے۔ روٹی ٹھنڈی کھاندا نہیں سی، کپڑے میلے پاندا نہیں سی۔ نیند دا بڑا پکا سی اوہ، سویرے مسیتے جاندا نہیں سی۔ اینا غصہ کردا سی، گل گل تے لڑدا سی۔ اوتھے کسے نال لڑدا ہوسی، کیویں گزارا کردا ہوسی۔ ایہہ غم دل نوں ٹھار گیا اے۔ جدوں دا پتر باہر گیا اے، سُنا ہو گھر بار گیا اے۔ 6 ماہ پہلاں آیا سی اوہ، اپنے گھر پرایا سی اوہ۔ روٹی ٹھنڈی کھا لیندا اے، کپڑے میلے پا لیندا اے۔ جتن والا ہر جاندا اے، ہن تے ہر گل جل جاندا اے۔ جدوں پچھنی آں توں خوش ایں، ہس کے چپ جیہا کر جاندا اے۔ میں تے اوہدی ماں واں اڑیے، ادب دی اوہدی تھاں واں اڑیے۔ میرے اگے بولدا نہیں، ہنجو دے در کھولدا نہیں۔ میں دکھی نہ ہو جاواں، ہس ہس وقت گزار گیا اے۔ جدوں دا پتر باہر گیا اے، خالی ہو گھر بار گیا اے۔ میں اوہنوں پہچاننی آں، میں تے ہر گل جاننی آں۔ اوکھا وے پردیس نی اڑیے، دیس تے ہوندا دیس نی اڑیے۔ اگ وچ سڑن کمائیاں اڑیے، پائیاں جنہاں جدائیاں اڑیے۔ ہن تے ایہہ ارادہ کیتا اے، اپنے دل نال وعدہ کیتا اے۔ رکھا سکا کھا لاں گی میں، واپس پتر بلا لاں گی میں، واپس پتر بلا لاں گی میں۔